اچھا سر، کجھ تفصیل دسو گے کہ ایران دی جیہڑی ٹیم آئی اے سیریز کھیلن، ایہہ کدوں شروع ہوئے گی اور کدوں ختم ہوئے گی؟ ٹوٹل کتنے میچز ہون گے اور اس سیریز دے نال کنا فائدہ ہوئے گا پاکستان نوں تے پاکستان دی کبڈی نوں؟ میں جی سب توں پہلے تے ڈکلیئر کراں گا کہ ایہہ ایشین سٹائل کبڈی ہے، جیہڑی کہ Asian Games, South Asian Games, Asian Beach Games دے وچ کھیڈی جاندی ہے۔ ایہدا کنڈکٹ ذرا ڈفرنٹ ہوندا ہے۔ اک نوں ست آدمی پھڑدے نیں، میٹ تے کھیلی جاندی ہے۔ جی۔ تے اس دی ٹیم ایران دی جیہڑی پچھلی ایشین گیمز ہوئے نیں، اوہدی گولڈ میڈلسٹ ٹیم سی۔ ایہناں نے انڈیا اور پاکستان نوں اوتھے جتیا سی۔ جی۔ بہت اچھی ٹیم ہے۔ اور جو چونکہ انڈیا تے ساڈے کنٹری آ نہیں سکدا تے دوسریاں نوں وی اسی نہیں بلا سکدے ساں، تے اسی فیر ایران نوں انوائٹ کیتا کہ اک بڑی سٹرانگ ٹیم ہے، سانوں ایشین گیم اور ساؤتھ ایشین گیم تے شرکت توں پہلے اک بڑا اچھا ایکسپوژر مل جائے گا۔ دوسرا، بائی لیٹرل جیہڑے ریلیشنز نیں دے ریجن دے وچ، اسی ایہناں نوں وی امپروو کراں گے اور بہت سارے فائدے ہون گے۔ ساڈی آرمی دی ٹیم، نیوی دی ٹیم اور ساڈی نیشنل ٹیم، سب اسی اوہناں نوں بار بار کھلاواں گے تاکہ بچیاں نوں، ساڈے گھر آئے ہوئیاں نوں زیادہ توں زیادہ ایکسپوژر ملے۔ اچھا رانا صاحب، ایہہ دسو تسی، چونکہ جو ایران دی ٹیم اسلام آباد ایئرپورٹ پہنچی سی، تسی باقاعدہ اوہناں نوں جی آیاں نوں وی آکھیا گیا سی۔ اس وقت ایرانی جیہڑے کھلاڑی سی اور اوہناں دے جیہڑے عہدیدار سی، اوہناں دا پاکستان پہنچ کے کی کہنا ہیگا سی؟ آیا کہ پاکستان دی مہمان نوازی دے حوالے نال کی کہندے سی؟ جی، اوہ بڑے خوش سن۔ سب توں پہلے تے اوہناں نے نا ایئرپورٹ توں اتردے ہی نا شکریہ ادا کیتا پاکستان دی قوم دا، پاکستان دی لیڈرشپ دا، کہ اوہناں نے کہیا جی اس برے وقت چ ساڈے نال کھڑے رہے نیں اور پاکستان ثابت قدمی نال ساڈی سپورٹ کیتی ہے پاکستان نے۔ دوسرا، اوہناں نے کہیا کہ اسی پہلے وی پاکستان آ کے خوش ہوندے ساں، لیکن جنگ توں بعد خاص طور تے پاکستانیاں نے اور ساڈی جیہڑی لیڈرشپ ہے، اوہناں نے بڑی دانشمند اور بہترین قدم اٹھایا ہے اور سانوں اس مصیبت چوں کڈھن واسطے پاکستان دا بڑا ہتھ ہے اور اوہ بڑے ہی خوش نیں۔ تے اوہناں نے مطلب کہ نا ہر جگہ، جس جگہ جیسے نوں باہر پبلکلی اتنا اوہ نہیں کر رہے موومنٹ، گراؤنڈ اور اوتھے جا آ رہے نیں، لیکن اوہ چاہندے نیں کہ عوام چ گھلن ملن، دیکھن۔ تے اوہ جدوں ٹیسٹ میچز کجھ تے شروع ہو گئے نیں تے جوائنٹ ٹریننگ کیمپ دا وی آغاز ہو گیا پرسوں، جس دن دے آئے نیں، کل دے، اور ایہہ 27 تاریخ نوں واپس جان گے ایتھوں۔ اور مطلب they are very happy، بہت خوش نیں۔ اچھا رانا سرور صاحب، تہاڈا بہت شکریہ، اور اسی امید کردے ہاں کہ جیہڑی تسی کوششاں کیتیاں نیں، ایران دی ٹیم نوں ایتھے لے کے آئے جی، ایشین گیمز دیاں تیاریاں بڑیاں اچھے طریقے نال ہون گیاں اور جیہڑی پاکستان ٹیم ہے ایشین گیم دے وچ بڑی اچھی کارکردگی دکھان دے وچ کامیاب ہوئے گی۔ اسی تہاڈا اک دفعہ فیر شکریہ ادا کردے ہاں۔ جی، بہت شکریہ جی، ویلکم جناب۔ اسی وی تہاڈے مشکور ہاں کہ بچیاں دی کوریج کر رہے ہو، گیم دی کوریج کر رہے ہو، تے میں ایکسپریس نیوز دا بہت زیادہ شکریہ ادا کردا۔ اچھا یوسف صاحب، جس طریقے نال پاکستان کبڈی فیڈریشن دے سیکرٹری جنرل رانا سرور صاحب نے کہیا ہیگا ہے کہ ایران جیہڑا ہیگا نا، بیسیکلی اسی ایشین گیمز دی تیاریاں واسطے جیہڑا ہیگا نا، ایران دی ٹیم آ گئی ہے، سیریز ہوئے گی، اور تسی سمجھدے جے کہ کتنا فائدہ ہوئے گا ایشین گیمز دی تیاریاں واسطے؟ دیکھو، میں سمجھدا کہ جیہڑی ایشین گیمز ساڈا اگر میڈل دا کوئی بہت زیادہ چانس ہیگا تاں صرف کبڈی وچ ہیگا۔ اس توں بعد ساڈی نظراں ہون گی ارشد ندیم تے۔ ہاکی چ میں نہیں سمجھدا کہ پاکستان دی ٹیم دا کوئی گولڈ میڈل دے، یعنی کہ جتن دے موڈ چ ہوئے گی، کیونکہ اوہدے چ بہت زیادہ خامیاں جنہاں نوں ایڈریس کرن دی ضرورت ہیگی آ۔ تے ایرانی ٹیم دا ایتھے، میں کہنا، پاکستان آنا اک بہت اچھا گل ہیگی ہے۔ ایہدے نال کبڈی نوں فروغ ملے گا، پاکستانی ٹیم نوں اک مضبوط ٹیم دے خلاف لڑ کے اچھی تیاری دا موقع ملے گا تے ایشین گیم وچ پاکستان کبڈی ٹیم ہمیشہ دی طرح اچھی پرفارمنس دین دی کوشش کرے گی۔ ایہہ بڑیاں اچھی شروعات نیں کہ پاکستان وچ جیہڑے کہ غیر ملکی کھلاڑی آ رہے نیں۔ اس توں پہلے تہانوں یاد ہوئے گا کہ ٹینس دا میلہ سجیا سی اسلام آباد وچ، کبڈی دی ٹیماں ایتھے ایران دی آ رہی نیں۔ تے اس توں بعد اسی ایہہ وی اپنے ناظرین نوں دساں گے کہ ٹائیکوانڈو دا وی عالمی میلہ پاکستان چ ہو رہیا، جیندا لاہور میزبانی کر رہیا، جیندے کوئی 38 ملکاں دے کوئی 800 توں زیادہ کھلاڑی اس ویلے اوہدا حصہ لے رہے نیں۔ ایہہ ساریاں جیہڑیاں چیزاں نیں، پاکستان دے مثبت امیج لئی بہت ضروری نیں تے اسی ساریاں نوں ایہہ سپورٹ وی کرنا چاہیدا۔ صرف اسی کرکٹ نال پیار ٹھیک ہے ساڈا ہے، لیکن نال نال جیہڑی باقی کھیڈاں نیں، کبڈی ہے، ایتھلیٹکس ہے نیں، ٹائیکوانڈو نیں تے باقی جیہڑیاں گیماں نیں، اوہناں نوں سانوں سپورٹ کرن دی لوڑ ہیگی آ۔ تے سب توں زیادہ جیہڑا فائدہ تسی دی گل کیتی نا، میں سمجھدا کہ ایرانی ٹیم دا آنا آنا ایتھے، ورلڈ ٹائیکوانڈو فیڈریشن دے حکام دا آنا، ٹیماں دا ایتھے آنا، ایہہ ساڈی ساریاں جیہڑیاں تیاریاں ہو رہیاں نیں، ایہہ ہو رہیاں نیں ساؤتھ ایشین گیمز واسطے۔ جی۔ جنہاں دی میزبانی پاکستان نے کرنی اگلے سال۔ تے انشاءاللہ ایہہ جیہڑا سارے چیزاں آ رہیاں نیں، اک لوکاں نوں اچھا پیغام جا رہیا کہ پاکستان محفوظ ملک ہیگا، ایتھوں دے لوک کھیلاں نال پیار کردے ہیگے نیں تے ایہناں نوں ایتھے مزید سپورٹ کرن دی لوڑ ہیگی آ۔ تے 23 تاریخ نوں اجلاس ہو رہیا ہیگا ساؤتھ ایشین گیمز دا، تے مینوں پورا یقین آ کہ جیہڑیاں اس واری ایشین گیمز ہیگیاں نا، ساؤتھ ایشین گیم، ایہہ یقینی طور تے ہر حال چ پاکستان چ ہون گیاں، بڑے اچھے طریقے نال ہون گیاں تے بہت سارے جیہڑے کھلاڑی پاکستان چ آن گے، ایتھے آ کے بڑا خوشی محسوس کرن گے تے پاکستان دا ناں ہمیشہ دی طرح دنیا چ بڑے وقار نال تے بڑے احترام نال لتا جائے گا۔